پاکستان تے امریکہ دا دہشت گردی توں نبڑن لئی تعاون جاری رکھن اتے اتفاق۔ دہشت گردی دے خلاف دو طرفہ تعاون ہور مضبوط بنان دے عزم دا اعادہ۔ ترجمان دفتر خارجہ دے مطابق پاکستان امریکہ دے درمیان انسداد دہشت گردی مذاکرات دا چوتھا دور، پاکستان تے امریکہ دے واشنگٹن وچ مذاکرات۔ علاقائی تے عالمی دہشت گردی دے خطرات اتے تفصیلی تبادلہ خیال۔ مذاکرات وچ علاقائی تے عالمی سلامتی توں متعلق امور اتے تفصیلی غور۔ پاکستان تے امریکہ دا دہشت گردی توں نبڑن لئی تعاون جاری رکھن اتے اتفاق کیتا گیا۔ پاکستان تے امریکہ دا دہشت گردی اتے تعاون برقرار تے جاری رکھن اتے اتفاق کیتا گیا۔ دہشت گردی توں نبڑن لئی اقدامات وی جاری رکھن اتے اتفاق کیتا گیا۔ پاکستان تے امریکہ دا دہشت گردی توں نبڑن لئی تعاون جاری رکھن اتے اتفاق۔ دہشت گردی دے خلاف دو طرفہ تعاون ہور مضبوط بنان دے عزم دا اعادہ۔ ترجمان دفتر خارجہ دے مطابق پاکستان امریکہ دے درمیان انسداد دہشت گردی مذاکرات دا چوتھا دور، پاکستان تے امریکہ دے درمیان واشنگٹن وچ مذاکرات۔ مذاکرات وچ علاقائی تے عالمی سلامتی توں متعلق امور اتے تفصیلی غور۔